تخشون كسادها
ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم سامعین محترم، اللہ سبحانہ و تعالی کی حمد و ثنا کے بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا احمد مصطفیٰ سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ اللہ والو، میں دعا گو ہاں کہ اللہ پاک سب دی آج دی حاضری اپنے دربار پر قبول فرمائے۔ جو احباب، جو بزرگ، خواتین، نوجوان ساتھی کچھ ایسے بزرگ میرے نظر آ رہے جو بیماریاں کے باوجود طبیعت کی خرابی علالت کے باوجود تشریف لے آئے میں دعا کرنا اللہ جتنے آئے ہو سب لوگ ہر قسم کی بیماری تو محفوظ فرما دے۔ انسان کے دل کے اندر اسلام کی محبت توجہ رکھیا، اسلام کی محبت، قرآن کی محبت، توحید و سنت کی محبت اور قرآن پاک، حدیث مصطفیٰ، نواز مصطفیٰ، یہ ساری محبت اللہ دے فضل جتے تے ہور او دے دل وچ رب پیدا کرتا ہے۔ جس دل وچ رب دے گھر دا پیار ہوئے، مسجد کی محبت ہوئے، او گھر رب دا کسی بھی جگہ پہ ہوئے، کسی مسجد کی محبت دل چ ہوئے یا بیت اللہ دا پیار ہوئے یا دل وچ امام اعظم محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم، آج جتنے تسی ادھر ادھر بیٹھے ہو نا میرے سامنے پیا کرو، میرا دل کرتا ہے میں سامنے تہاڈی زیارت کراں۔
میں جو بات کر رہا کہ جس دل وچ محبت مصطفیٰ ہوئے، محبت بیت اللہ ہوئے، محبت مسجد ہوئے، محبت قرآن ہوئے، محبت سنت ہوئے، محبت حدیث ہوئے، جس دل وچ محبت توحید، محبت اسلام ہوئے، وہ دل عام ہو سکتا ہے؟ اور بولو تے صحیح عام ہو سکتا ہے؟ وہ دل عام نہیں ہوتا، بلکہ اس دل تے رب دا خاص فضل ہوتا ہے۔ جس دل وچ محبت آئے ہون، کوٹ کوٹ کے پریا ہون، ایس کتاب دے اتارن والے کی قسم اٹھا کے کہنا، جس دل وچ جنہ محبتہ دا میں نام لیا ہے نا، جس دل وچ اے محبتہ ہون، اس انسان کے کائنات کے خوش نصیب کوئی نہیں۔ وہ مبارک بات کا مستحق ہے۔ اور جانتے ہو محدثین، محققین، اولیاء کرام، رب دے یار، رب دے برگزیدہ بندے، رب کو راتاں نوں اٹھ اٹھ کے پتا جے کی دعا کردے ہوندے سن۔ ہائے ہائے ہائے، دل چے محبت مصطفیٰ بھی ہونی، دل چے حضور دی نوکری، صحابہ دی نوکری بھی ہونی، دل وچ رب دے گھراں دی محبت بھی ہونی، مسجد دی نوکری بھی ہونی، تے راتاں نوں اٹھ اٹھ کے ترلے کردے سن، شاہ اسی تیرے گھر دی نوکری کرنے آ، اسی تیرے نبی نال پیار کرنے آ، اسی بیت اللہ نال پیار کرنے آ، اسی حدیث نال پیار کرنے آ، شاہ اپنے دربار وچ قبول کر لئی۔ تے آسمان تو پتہ دے کی آواز ہوندی ہے، فرمایا جس دل وچ میرے مصطفیٰ دی محبت ہوئے، جس دل وچ مسجد رب دے گھر دا پیار ہوئے، میں قیامت نوں اونوں دوسرے لوکاں نالوں ود کے اپنا VIP پروٹوکول عطا کر کے اپنے عرش عظیم دا سایہ نصیب کر دیا۔ وہ کو عام بندہ ہے، انہوں رب نے چنیا ہوتا ہے، انہوں رب نے چنیا ہوتا ہے، جنہوں سعادت مل گیا، جنہوں شرف مل گیا، وہ مقدرہ والا ہے۔ خدا دی قسم ہے، میرا ایمان ہے اس خوش نصیب واسطے جنہوں رب دے گھر دی نوکری ملے، اور جنہوں محبت مصطفیٰ میسر آئے، جنہوں قرآن پڑھنا پڑھانا میسر آئے، جنہوں قرآن پڑھن پڑھان والے دی خدمت کے انتظام کرنے میسر آئے، میرا ایمان ہے کائنات کے جنیاں مخلوقہ نے وہ ساریاں اس شخص واسطے اللہ دے ہاں رحمت دی دعا کر دیا رہی ہے۔ وہ کو عام بندہ ہے، اللہ اللہ تے او محبت وہ دے دل چی ہوندی ہے جدے تے رب دا فضل ہوئے، جدے تے فضل ہوئے، جدے تے رحمت ہوئے، انہوں رحمت نو ٹھکرانا چاہیے، اور کہتے کہ بولو ٹھکرانا چاہیے، نہیں ٹھکرانا چاہیے، وہ تے عظمت نو فرشتے بھی داد دیتے ہیں، وہ دی عظمت، وہ دے مقدر، وہ دے نصیبے تے فرشتے بھی رشک کرتے ہیں، وہ دوریاں نالوں بھی اٹھتے ہوئے، جنہوں اے محبتہ نصیب آ جان۔ دعا کرنا اللہ پاک سانو اسلام دی، مساجد دی، قرآن دی، حدیث دی، سنت دی، اللہ پکی سچی ہمیشہ واسطے محبت نصیب فرما دے۔ آمین تے اچھی آگیا کرو یا اللہ اللہ آئیے ذرا قرآن پاک دی گل کر لئیے، محبتہ دی گل کرنا آیا، پیار دی گل کرنا آیا، پیار دا دائیا، محبت دا دائیا، بول لے قرآن اور اپنے کلیجے ٹھار کے رہ جا۔ آواز ہوتی ہے مولا فرماتے میں، فرمایا کل ارکان آباؤکم، کل ارکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و
يخشون كسادها ومساكن ترزقونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. سبحان اللہ سبحان اللہ. اللہ میں تیرے قرآن کی عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں. لاہور کے زندہ دل ساتھیوں، اردا گرد تو اور والیوں، پروانیوں کتابوں سنت دیو، مضافات تو آن والیوں، خواتین اسلام اللہ پاک تہاڈا ساریاں دا اولا قبول فرمائے. اج دا ذرا میرا پیغام نوٹ کر کے لے جاؤ. اج دی محبت دی دعوت اپنے دل و دماغ اندر بٹھا کے لے جاوی. لاہوریاں گل سننا ذرا، میں جس آیت کریمہ نو پڑھیا اے دے اندر اللہ پاک نے اعلان کی کیتا ہے، فرمایا دنیا جہان دے لوگوں اگر تسی چاہتے ہو مکمل مومن بننا، اگر تسی چاہتے ہو مکمل مسلمان بننا، اگر تسی چاہتے ہو اسی محب مصطفیٰ دیا صفا میں شامل ہو جائیے، اگر تسی چاہتے ہو رب دیا نظراں چے اچے ہو جائیے. دنیا دیا نظراں چے نہیں، دنیا دیا نظراں چے اچیاں ہونا کیڑی گل ہے. اوے دنیا دیا نظراں چے بندے نو اللہ آپ ہی اچیاں کر دیتا ہے، اللہ آپ ہی اودے مقام بنا دیتا ہے. جیڑا رب دیا من دے، جیڑا رب دی مندا ہے، جیڑا رب دی نظر وچ سلیکٹ ہو جاتا ہے، جیڑا رب دی نظر وچ سلیکٹ ہو جاتا ہے، اللہ سلیکٹ ہو جاتا ہے، سلیکٹ ہو جاتا ہے. اس جملے تے غور کری، میں گلاں بڑیاں کرنیاں چاہتا وا. جیڑا رب دی نظر وچ سلیکٹ ہو جائے، میرے نبی دی محبت واسطے سلیکٹ ہو جائے، جیڑا اہل بیت دی محبت واسطے سلیکٹ ہو جائے، جیڑا جناب والا رب دے گھر واسطے سلیکٹ ہو جائے، جیڑا مسجد واسطے سلیکٹ ہو جائے، جیڑا بیت اللہ واسطے سلیکٹ ہو جائے، بیت اللہ دی محبت واسطے سلیکٹ ہو جائے، جیڑا صدیق دی محبت واسطے سلیکٹ ہو جائے، جیڑا فاروق دی محبت واسطے سلیکٹ ہو جائے، جیڑا عثمان دی محبت واسطے سلیکٹ ہو جائے، جیڑا شیر خدا دی محبت واسطے سلیکٹ ہو جائے، جیڑا قرآن دی نوکری واسطے سلیکٹ ہو جائے، جیڑا حدیث اگے پہنچان واسطے سلیکٹ ہو جائے، اور جیڑا سنت واسطے سلیکٹ ہو جائے. اللہ وہ عام بندہ نہیں ہوتا، یہ ساریاں سلیکشناں کون کردا ہے؟ بولو کون کردا ہے؟ اے میرا رحمان سلیکشن کردا ہے. کوئی ایک مت سمجھے کو عام کردا ہے. اے رب جنوں پسند کرے، ساریاں وچوں جنوں پسند کرے، رب انہوں چن کے کتے ممبر تے کھلار دیتا ہے، کتے مسلیاں تے کھلار دیتا ہے، کتے انہاں دی خدمت والیاں نوں پیچھے کھلار دیتا ہے. اے اپنے اپنے مقدر، اپنے اپنے نصیبے دی بات ہویا کرتی ہے. میں تے رب دا، اوے اسی تے رب دا شکر ادا نہیں کر سکدے. رب نے ساڈے تے اتنا بڑی سلیکشن کیتی ہے کہ سانوں محمد مصطفیٰ دا نوکر بنا چھڈیا ہے. اسی تے اس سلیکشن دا
جدوں تک میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں تک میرے مصطفیٰ کی محبت نہ آ جائے جدوں تک سارے جہان نالوں ود کے کائنات نالوں ود کے اپنے ماپیاں نالوں ود کے اپنے بچیاں نالوں ود کے اپنے مال نالوں ود کے اپنے بکرے نالوں ود کے اپنی گاڑی نالوں ود کے اپنی فیکٹری نالوں ود کے اپنے کارخانے نالوں ود کے سارے جہان دیاں دولتاں نالوں ود کے اپنے محبوباں نالوں ود کے جدوں تک ساریاں چیزاں نالوں ود کے دل چ محبت نہ آ جائے ادوں تک بندہ مسلمان مکمل مومن نہیں جے ہو سکدا ادوں تک بندہ کامل مومن نہیں ہو سکدا جدوں تک اپنی جان نالوں ود کے مدینے والے مصطفیٰ نال پیار نہ پا لویے ادوں تک بندہ مکمل مسلمان نہیں ہو سکدا اور تہاڈا سوال بنتا ہے جتنے آئے ہو تسی سوال کر سکدے ہو محمدی صاحب ایک گل دا جواب دے دیو نا اسی تے سارے محبتاں دے دعوے کرتے پھرنے آ اسی سارے اعلان کرتے پھرنے آ سانو حضور نال بڑا پیار ہے میرا مسلمان ہے جڑا محبت مصطفیٰ دا دائی نہیں میرا مسلمان ہے جڑا محبت مصطفیٰ دا اعلان نہیں پیا کردا آخر حقیقی محب مصطفیٰ کون ہے آنا میں تینوں آمینہ دے نال دی زبان نبوت چوں نکلن والی گل سنا دیا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ علیہ السلام دی زبان نبوت او زبان جس زبان جو ادوں تک گل نہیں نکلتی جدوں تک آسمان تو آرڈر نہیں آ جاتا جدوں تک آسمان تو پیغام نہیں آ جاتا اللہ ادھر توجہ رکھیا جے اصل محب مصطفیٰ کون ہے جگہ تے پیر فرماندے نے جیڑا بندہ میری سنت نال پیار کردا ہے میرے آرڈر نال پیار کردا ہے میرے آرڈر تے عمل کردا ہے میری سنت نو اپنا لیندا ہے او اصل محبت مصطفیٰ کردا ہے دعوے تے سارے ہی کرتے جنوں مرضی پوچھ لو نے آکھنا میں بڑا پیار کرنا بڑی محبت کرنا میرے نبی نے مسئلہ حل کر دیا فرمایا اصل محب ہو جڑا میرے بندہ کی ہے مینوں بڑی محبت ہے مینوں بڑا پیار ہے اعلان کری جائے تے محبت اونوں آندے نے جدے نال پیار ہووے اودیاں گلاں وی مننیاں پیندیاں نے اودے آکھے وی لگنا پیندا اودی گل نوں ایکسپٹ کرنا پیندا دلوں کرنا پیندا خوشی نال کرنا پیندا ہے اور جویں جویں او آندا جاوے اوویں اوویں کرنا پیندا کرنا فرض ہوندا ہے اللہ جے بندہ کہ مینوں پیار بڑا ہے مینوں محبتاں بڑیاں نے گل مننے کوئی نہ او دے ورگا عمل کرے کوئی نہ تے پھر کادیاں محبتاں پھر کادے محبتاں دے دعوے پھر کادے عشق دے دعوے اللہ آمن گل سنتے آم دے نال ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام تشریف فرمانے ایک آن والا آیا اور میں تینوں گل بڑی بڑی سنا لگا اللہ ایک آن والا آیا آن والا میرے مصطفیٰ بیٹھے نے میرے مصطفیٰ تشریف فرمانے آئے آئے کیسی کڑی ہوئے گی جدو مدینے والے مصطفیٰ بیٹھے ہوں گے سے آبائی کرام ہونگے آن والا آیا انہیں آکے سوال کیتا آدھا محبوب سونیا ایک دسونا قیامت قدوں کو آئے گی قیامت قدوں کو آئے گی مینوں قیامت دا متعجل کر کے دسیا جائے کیڑے وقت آئے گی کیڑے مہینے آئے گی کیڑے سال آئے گی تے میرے آقا فرماتے نے ارمایا قیامت
واسطے کی تیار کیتا ہی کی تیاریاں کیتیاں نے اللہ آندہ سونیا میں نماز پڑھنا اور لمبے چوڑے نوافل کوئی نہیں پڑھتا زکات دینا پر لمبے چوڑے صدقے کوئی نہیں کرتا حج کرنا پر لمبے چوڑے عمرے کوئی نہیں کرتا سونیا ایک فردی کام کر لینا اللہ پر سونیا ایک گل میرے دل وچ سارے جہان نالوں تڑپی ذرا سارے جہان نالوں بھد کے اپنی جان نالوں بھد کے دل وچ تہاڈا پیار موجود ہے تہاڈی محبت موجود ہے کہ میرے آقا فرماندے نے اوے محبت مصطفیٰ دی گل کرن والیا جے تیرے دل چ ساری کائنات نالوں بھد کے میں محمد دا پیار تے جا کل قیامت نو اللہ تینوں کامیابیاں دے کے تے جنت دا داخلہ عطا کر دیں گے جنت دا داخلہ دے دیں گے اللہ تے نال میرے آقا فرماتے نے فرمایا صرف جنت نہیں بلکہ اللہ تینوں جنت وچ میرا ساتھ بھی نصیب کر دے گے اساں تے جنت میں تے کئی آنا ہونا اساں تے اس جنت وچ جانا سانو او جنت نہیں چاہیے جس جنت وچ مدینے والا نہ ہوئے اساں تے اس جنت دے درجے وچ جانا جس درجے وچ حضور دا ساتھ بھی ملے تے حضور دا داد حضور دا دیدار بھی ملے حضور دیاں زیارتاں بھی ملن اساں تے اس جنت وچ جانا دعا کرنا اللہ قیامت دی ہر گھڑی وچ سانو حضور دا ساتھ نصیب کر دے اللہ گناہگار بڑے خطاکار بڑے زندگی چ نوکری کرنے پے رب دا شکر ادا کرنے پے میرے مالک نے سانو چن لیا سانو پسند کر لیا ممبراں واسطے اپنے گھراں واسطے پسند کر لیا ہے انہاں مسلیاں واسطے پسند کر لیا خدا دی قسم ہے اوے سارے جہان دیاں نوکریاں سارے جہان دے عہدے سارے جہان دیاں صدارتاں سارے جہان دیاں وزارتاں میں اس مسجد دی نوکری کو قربان کر دیواں میں اس ممبر کو قربان کر دیواں خدا دی قسم جیڑی عزت اے دے وچ اللہ نے کسے ہور عہدے وچ نہیں جے رکھی لوگ دلوں پیار کرتے رہے لوگ دلوں محبت کرتے رہے لوگ دلوں احترام کرتے رہے لوگ دلوں عقیدت کرتے رہے اللہ ہر سنیا جنا قیام دے نال غور کرتے جایا رہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرما لے حضرت سبحان رضی اللہ تعالی عنہ اینج دوڑے دوڑے آ رہے اور لاہوریاں گل سننا یار اینج دوڑے دوڑے آ رہے تے میرے مصطفیٰ بیٹھے ہوئے نے اللہ دوڑے آئے چہرے تو رنگ اڑیا ہویا گل اگے بھی سنیا ایمان دی تازگی واسطے سن کے لے جا رنگ اڑیا ہویا پریشانی دے آثار نظر آتے نے پے میرے پاک پیغمبر دے ترے دولت تے سبحان آیا ہی سبحان آیا تے آگے آندا ہے پہ گیا میرے محبوب دیاں نگاہاں پئیاں آئے سبحان کو کتنی عظمت والا ہے تیرے چہرے تے محمد مصطفیٰ دیاں نگاہاں پہ گئیاں نے تے جس چہرے تے نگاہ مصطفیٰ پہ جاوے اونے کلمہ پڑھیا ہوئے او دے بیڑے رب پار کر دیندا ہے او دے بیڑے رب پار کر دیندا ہے اللہ او دے بیڑے رب پار کر دیندا ہے صدقے جاواں قربان جاواں اے سبحان نو میرے مصطفیٰ پوچھ دے میں آقا فرماندے نے سبحان کی گل ہے بڑا پریشان لگنا پیا بڑا
ہے سبحان رنگ تیرا اٹھیا ہویا چہرے دیا ہوائیاں اڑیاں ہویا نے یار گل تے دسنا کی ماجرا بنیا آندا سونیا میرے آقا جی میں گھر دے اندر بیٹھا سا اچانک میرے دل دے اندر خیال آیا اچانک میرے دل دے اندر بات آئی اچانک میرے دل دے اندر ایک گل آئی کہ جدوں کل قیامت دا دن ہوے گا اج تے جدوں جی کردا ہے جدوں دل ستانا ہے اسی آ کے تہاڈا دیدار کر کے تے سینہ ٹھنڈا کر لیندے ہاں اسی تہاڈی زیارت کر کے اپنے کلیجے نوں ٹھنڈا کر لیندے ہاں دل وچ ٹھنڈ پے جاندی ہے ایمان تازہ ہو جاندا ہے روح تازہ ہو جاندی ہے ایمان بد جاندے حوصلے بد جاندے نے ویکھیا مصطفیٰ نو مقام ود جاندے نے اجر بد جاندے نے رتبے بلند ہو جاندے نے رب نو ککھاں چوں لکھ بنا دیندا ہے جڑا میرے مصطفیٰ دی زیارت ایمان دی حالت وچ کر لیندا ہے اللہ آندا سونیا جدوں دل کردا زیارت کر لینیاں نے کل قیامت دا دن ہوے گا سونیا پتہ نہیں اسی کتے ہوواں گے اسی کتے ماڑے جے لوگ گناہگار جے لوگ پتہ نہیں کتے ہوواں گے سونیا تسی تے اونچے مقامات تے فائل ہوو گے سونیا تسی تے اونچے منصبات تے فائل ہوو گے تے اگر ساڈے دل نے آخر ساڈا دل اوتھے وی تے تڑپے گا اسی تہاڈی زیارت کریے اسی تہاڈے چہرے نوں تکیے سانو تہاڈا ساتھ میسر آ جائے تے سونیا اسی اوتھے کیویں تہاڈا دیدار کراں گے تسی پتہ نہیں غریباں نگاہ پاؤ کہ نہ پاؤ پتہ نہیں تسی ساڈے ول قیامت والے دن دیکھو کہ نہ ویکھو سونیا پتہ نہیں کیویں دا ماجرا ہوے گا اللہ اگے اینیاں گلاں ہوندیاں نے پیاں تے میرے مصطفیٰ میرے آقا پوری کائنات دے پیغمبر نے اپنی گردن نو چکایا ہوا ہے سامنے غلام بیٹھا تصور دی دنیا چ جانا اللہ سامنے غلام بیٹھے آقا نے بھی سر چکایا ہے غلام نے بھی سر چکایا ہے ادھر عقیدت مند بیٹھا ہے ادھر محمد مصطفیٰ بیٹھے ہیں دو بھی خاموش نے اس خاموشی دے دوران آسمان تے تہلکا مچیا ہوئے گا آئے اللہ فرماندے نے جبریل جی رب جلیل کی حکم ہے فرمایا جلدی کرنا اللہ جی آرڈر کیے فرمایا ویکھنا میرا مصطفیٰ بیٹھا ہے سامنے نوکر دل چ تڑپا لے کے پریشان ہو کے آیا ہے جانا انہوں تسلیاں دے کے آنا انہوں تسلیاں دے کے آنا اے میرے نبی دا اے میرے محبوب دا نوکر ہے اللہ یاد رکھی رب کسے دیا نوکریاں ضائع نہیں کرتا نوکری مسجد دی ہوئے یاد رکھی نوکری صحابہ دی ہوئے نوکری مصطفیٰ دی ہوئے اور نوکری بیت اللہ دی ہوئے نوکری اہل بیت دی ہوئے نوکری حسن و حسین دی ہوئے نوکری مصلی دی ہوئے نوکری سنت دی ہوئے نوکری حدیث دی ہوئے اور میرا ایمان رب کسے دی نوکری کبھی ضائع نہیں جے کردا رب کسے دیا نوکریاں تے خدمتاں ضائع نہیں جے کردا اور بندے نو پتہ نہیں لگدا انہاں نوکریاں دی وجہ تو پتہ نہیں کتنا کو فیض آوندا ہے انہاں نوکریاں دی وجہ تو پتہ نہیں رب دیاں رحمتاں کنیاں کو اتردیاں نے محبت نال گلاں کرنیاں چاہنا وا کیونکہ اج دا میرا موضوع محبت مصطفیٰ ہے اج دا میرا عنوان نبی محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب کسے دیا نوکریاں ضائع نہیں جے کردا تے آسمان تو جبریل امین آ گئے میرے مصطفیٰ تے قرآن لے کے آ گئے آدھے لئی آئے نے کیونکہ سامنے نوکر
آیا بیٹھا ہے جبریل امین آئے تے محبوب دا نوکر بیٹھا ہے پریشان ہے اکھاں جو آنسو نکل دینے پیا کہ کل قیامت نو کیویں زیارتاں ہون گیاں کل قیامت نو کیویں حضور دا دیدار ہوے گا اللہ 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 فرماندے نے جبریل جانا اعلان کر دے آواز ہوندی ہے مولا فرماندے نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ ایک باری پھر کہہ دیو فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا آسمان تو آواز ہوندی ہے اور نوکریاں کرنے والے ہو گھبرایا جینا پریشان نہ ہویا جے پریشان نہ ہویا جے ہائے ہائے پریشان نہ ہویا جے واہ اللہ میں تیریاں قدردانیاں تو سارا جہان قربان کر دیا تو مصطفیٰ دے نوکران دا بھی خیال کرنا تو اپنے گھراں دے نوکران دا بھی خیال کرنا تو ممبراں دے نوکران دا بھی خیال کرنا تو مسلیاں دے نوکران دا بھی خیال کرنا لا تو کدو کسے نو درگزر کرنا ہے کدو کسے نو بھلانا ہے کدو کسے دیاں نوکریاں بھلانا ہے کدو کسے دیاں خدمتاں بھلانا ہے تو قدردان ہے تو بڑا مہربان ہے اللہ ساڈا ایمان ہے میں خطبہ جمعہ دے دوران اللہ بڑے خلوص نال تیرے نال گلا کرنا پیا اللہ اللہ میرا مالک بڑا قدردان ہے اللہ اللہ میرے رب نے کیویں اعلان کیتا ہے فرمایا ہے نوکریاں کرنے والے ہو پریشان نہ ہویا جے پریشان نہ ہویا جے فرمایا جیڑا میرے مصطفیٰ دی اطاعت کرتا ہے جیڑا اللہ دے رسول دی اطاعت کرتا ہے جیڑا انہاں دیاں گلاں مندا ہے جیڑا انہاں دے آکھے لگدا ہے آکھے لگنا گل مننا پوے نماز دے بارے ہوئے گل مننا پوے سنت دے بارے ہوئے گل مننا پوے تہجد دے بارے ہوئے گل مننا پوے جھوٹ دے بارے ہوئے گل مننا پوے سچ دے بارے ہوئے گل مننا پوے اک دے حیا پیدا کرن دے بارے ہوئے گل مننا پوے دل نو صاف کرن دے بارے ہوئے گل مننا مسجد دے خیال دے بارے ہوئے مسجد دا احترام دے بارے ہوئے گل مننا محمد مصطفیٰ نال محبت دے بارے ہوئے گل مننا حسن و حسین نال محبت دے بارے ہوئے گل مننا صحابہ نال محبت دے بارے ہوئے گل مننا خرچ کرن دے بارے ہوئے گل مننا صدقہ کرن دے بارے ہوئے فرمایا جیڑا بندہ الف تو لا کے شیر تک میرے محمد دیا گلاں من لے کل قیامت نو میں اونوں جنت وچ اپنے محمد دا ساتھ نصیب کر دیواں گا فرمایا جیڑا گلاں مندا ہے جیڑا اطاعت کردا ہے جیڑا فرما برداریاں کردا ہے گل سنو جیڑا فرما برداریاں کردا ہے اونوں قیامت نو پروٹوکول وی ہے اوے او دا پروٹوکول دنیا وچ وی ہے اور سارے جہان دے پروٹوکول ایک پاسے تے اللہ دے دین دے نوکر نو جیڑا رب پروٹوکول دیندا او ایک پاسے اللہ کون ایویں دا پروٹوکول دے سکدا ہے دنیا دے پروٹوکول وقتی ہوندے نے رحمان دا پروٹوکول ہمیشہ واسطے ہوندا ہے اللہ خدا دا نائی رب دا پروٹوکول لین دا سوچیا کرنا رب تینوں دنیا چ بھی پروٹوکول دے گا رب تیرے اکھاں بند کرن دے بعد جدوں تو دنیا تو ٹر جانا ہے رب تاں وی تینوں پروٹوکول دے گا
فردوس عطا کر دے گا، جگہ اوتھے دے گا جدو تو گل مننی ہے مدینے والے دی، جدو تو گل مننی ہے میرے مصطفیٰ دی، رب تینو تھاں اوتھے دے گا، رب تینو جگہ جنت وچ اوتھے دے گا جتے حضور موجود ہون گے، جتے حضور دے چہرے تے نظراں بھی پین تے تو حضور دے ہاتھ پھڑ کے تے چومدا بھی رہے، ہاتھ پھڑ کے چومدا بھی رہے، زلفاں بھی ویندا رہے، حضور دی داڑھی بھی ویندا رہے، حضور دیاں زیارتاں دن رات کردا رہے، اللہ کاش موقع انشاءاللہ رب ضرور نصیب کرے گا جدوں تو اطاعت مصطفیٰ کرے گا، محبت مصطفیٰ دیاں گلاں سننے والوں غور کرو نا، دھیان کرو نا، ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک گل میرے ذہن چوں نکل گئی، میں بھی کر دیا، مینوں یاد آیا آخر تے پتہ ہی اللہ نے کی آکھیا، آخر تے پتہ ہی کی آکھیا، اللہ فرماتے نے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، فرمایا جنوں ساتھ محمد دا مل جائے، جنوں ساتھ شہداء صالحین نیک لوگاں دا ساتھ مل جائے، جنوں ساتھ میرے مصطفیٰ دا مل جائے، اللہ نے او دے تے رشک کیتا ہے، فرمایا کیتا چنگا ساتھ ملے آئے، کیتا سونا ساتھ ملے آئے، کیتا نصیباں والا بختاں والا ساتھ ملے آئے، اللہ گل سن جی میں روایت سنا لگا سا، جگہ دے پیر علیہ السلام ایک دن اس طرح چلتے نے پہ تے میرا پیارا عمر حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نال میں تے میرے مصطفیٰ نے اینج جناب والا کندھے تے تھپکی دیتی ہوئے گی تے میرے آقا فرماندے نے پیارے عمر اے تے دسنا دنیا چکی دے نال پیار کرنا، کائنات چکی دے نال محبت کرنا، حضرت عمر آندے نے سونیا میں کائنات دے اندر سب نالوں بد کے اپنی اولاد اپنے مال دنیا دیاں دولتاں ہر چیز نالوں ماپیاں نالوں بد کے ہر چیز نالوں بد کے سونیا میں تواڈے نال پیار کرنا وا، میں تواڈے نال محبت کرنا وا، میں تواڈے نال عقیدت کرنا وا، میرے آقا فرماتے نے او پیاریا عمر پیاریا اے تے دسنا کہ آ تو اپنی جان نالوں بد کے میرے نال پیار نہیں کردا، کیا تو اپنی جان نالوں بد کے میرے نال محبت نہیں کردا، اللہ حضرت عمر فرماتے ہیں سونیا میں سارے جہان نالوں بد کے تواڈے نال پیار کرنا، پر سونیا میں اپنی جان نالوں بد کے تواڈے نال پیار نہیں کردا، تواڈے نال محبت نہیں کردا، تے میرے آقا فرماتے نے فرمایا عمر ایک گل ذہن نشین کر لے، ادوں تک بندہ کامیاب نہیں ہو سکتا، ادوں تک بندہ مکمل مسلمان نہیں ہو سکتا، ادوں تک بندہ مکمل غلام مصطفیٰ نہیں بن سکتا، ادوں تک بندہ رب دیاں نظراں تے سلیکٹ نہیں ہو سکتا، جدوں تک ساری کائنات نالوں بد کے تے نالے اپنی جان نالوں بد کے مصطفیٰ نال پیار نہ کر لگ پوے، ادوں تک بندہ مکمل مسلمان نہیں ہو سکتا، مکمل مومن نہیں ہو سکتا، کامل ایمان والا نہیں ہو سکتا، اللہ ادوں تک بندہ حضرت عمر تے کلوتے آئی آندے میرے محبوب جی اے میرے آقا جی اے میرے آقا جی، حضرت عمر آندے سونیا عمر اعلان کرتا اج دے بعد میں ساری کائنات نالوں اور اپنی جان نالوں بد کے بھی تواڈے نال پیار کرنا وا، تواڈے نال محبت کرنا، اللہ واہ عمر میں تیری محبت
انس رضی اللہ تعالی عنہ انس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدیہ وولدیہ والناس اجمعین۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا تواڈے چوں کوئی شخص ادوں تک ایماندار نہیں ہو سکدا، ادوں تک مکمل مومن نہیں بن سکدا جدوں تک انہوں میرے نال اپنے ماپیاں نالوں اپنی اولاد نالوں سارے جہان نالوں بات گئے مصطفیٰ نال جدوں تک محبت نہ ہوئے۔ اللہ گل سننا ذرا تیار کری اور میں اپنے نبی دے نوکراں دی گل کر لواں۔ ایک میرے نبی دا نوکر بدر دا مار گیا، نام ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ، اسلام دا عظیم صفہ سالار نوجوانوں، موبائلاں دے اندر اپنی زندگی تباہ کرنے والوں، اپنا وقت تباہ کرنے والوں، میں تینوں ایک نوجوان دی گل سنا لگا جڑا اپنی جان ہتھیلی تے رکھ کے میدان عمل اندر آیا ہویا محبت مصطفیٰ دے اندر، اے آقا نال اینا پیار کر گیا میرے آقا عرب دے میدان بدر دے میدان دے اندر کھڑیاں ہو کے آندے نے عبیدہ اور تیر چلائی جا عبیدہ تیرے تے میرے ماں پہ قربان ہو جان۔ تیرے محمد مصطفیٰ کہہ رہے ہیں اے ابو عبیدہ دی محبت کی وجہ تو کیونکہ ابو عبیدہ میرے مصطفیٰ نال پیار بڑا کردا ہے، قربان جاواں میں صدقے جاواں۔ حضرت ابو عبیدہ بن جراح ایسے کر کے جناب والا بدر دے میدان دے اندر اپنے باپ دا آمنا سامنا ہو گیا اور لاہوریا جاننا جدو سامنے پتر آ جائے ایک پاسے مدینے والے مصطفیٰ دی محبت ہوئے، ایک پاسے بیٹے دی محبت ہوئے، ایک جدو ٹکراؤ ہو جاتے فیصلے اوکے ہو جاتے نے، فیصلے ذرا اوکے ہو جاتے نے، پر جڑے نبی دے نوکر غلام ہون انہاں واسطے اس موقع تے فیصلے کرنے مشکل ہوندے، کوئی انہاں واسطے کدوں اس موقع تے فیصلے کرنے مشکل ہوندے نے۔ اوے آؤ ایکنا نبی دے نوکر نے کیڑے فیصلہ کر کے دکھایا کائنات دے اندر ہونے ایویں دی کو مثال نہیں ہو ملدی، ایویں دی کو دوجی مثال نہیں ہو ملدی۔ اللہ حضرت ابو عبیدہ بن جراح سامنے باپ تے ادھر بیٹا اور بیٹا آیا محبت مصطفیٰ اندر آیا تے باپ آیا محمد دی دشمنی وچ آیا ہے۔ اللہ اے آپس وچ آمنا سامنا ہو گیا ہے، تلوار ادھر بھی ہے تلوار ادھر بھی ہے، سرا ادھر بھی ہے سرا ادھر بھی ہے، اور انسان ادھر بھی ہے انسان ادھر بھی ہے، پر فرق ہے ادھر مصطفیٰ دا نوکر ہے ادھر مصطفیٰ دا دشمن ہے۔ تے جتے نوکر میرے مصطفیٰ دا ہوئے، جتے نوکریاں کرنے والا جناب اسلام دیاں نوکریاں کرنے والا ہوئے، جتے میرے مصطفیٰ دیاں نوکریاں کرنے والا ہوئے، جتے رب دے کرم دیاں نوکریاں کرنے والا ہوئے، اور جتے قرآن دیاں نوکریاں کرنے والا ہوئے، اور میرا ایمان نے اور جیویں دے مرضی حالات بڑھ جان لاہوریا قرآن ہاتھ تے پھڑ کے کہنا کہ اللہ اینا اپنے نوکران دی کسے موقع تے کنڈ لگن دینا، اور کنڈ لگن نہیں دینا، رب ہر تھان تے اینا دی مدد کرتا ہے، ہر جگہ تے اینا دی مدد کرتا ہے۔ اللہ کیونکہ نوکر کی دینے رحمان دے مدینے والے مصطفیٰ دے نوکر نے قربان جاؤ میں اپنے کر
اختتام والا ہے کہ انہاں وقت بڑا ہو رہا ہے اللہ ایک پاسے دشمن ایک پاسے مصطفیٰ دا نوکر محبت مصطفیٰ میں سر شار کھلوتا ہے جدوں ایویں دا معاملہ ہوئے اوتے تلواراں کام نہیں کردیاں اوتے کام محبت مصطفیٰ دا جذبہ کر رہا ہے اوتے میرے نبی دی نوکری تے غلامی والا جذبہ کام کر رہا ہے اللہ پابند اور پترا چھاڑ دینا محمد مصطفیٰ نو چھاڑ آیا آنا تیرے واسطے در بڑیاں عزتاں نے تیرے واسطے در بڑیاں چیزاں نے ابو عبیدہ میرے ابا جی گل سنو نا ذرا میری میں تانوں دعوت دینا تسی چھاڑو ادھر آ جاؤ تے نوکر بن جو مصطفیٰ دے ادھر آ جاؤ کلمہ پڑھ لو دعوت دیندے رہے اوتروں باپ دعوتاں دیندا پیا اللہ بہرحال گل کوئی نہ بن سکی گل کسے پاسے نہ لگی تے باپ نے اج تلوار لہرائی دشمنی مصطفیٰ وچ لہرائی سامنے باپ نے اج تلوار صرف ڈران واسطے لہرائی ہے اور میرا پتر ڈر کے چھاٹی جاوے اللہ فرونوں کی پتہ ادھر نوکر غلام مصطفیٰ دا کھڑا ہے تے نوکر مصطفیٰ تے کبھی ڈر لے اور اے نہیں جے ڈرتے کون ڈرائے نالو انہاں دے دل تے صرف رحمان دا ڈر ہویا کردا ہے اللہ ابو عبیدہ بن جراح نے اج تلوار کڈی ہے میں گیا چشمے فلک نے ایویں دا نظارہ نہیں تکیا ہوے گا ایویں دا منظر نہیں تکیا ہوے گا اے آسمان دے فرشتے ویندے ہون گے آسمان دا رب بھی ویندا ہوے گا سارا چشمے فلک تکدا ہوے گا ابو عبیدہ بن جراح نے اج تلوار کڈی تے نبی دا دشمن سمجھ کے اپنے باپ دی گردن تے وار کیتا تے گردن اڑا کے رکھ چھڈیے کیونکہ جتھے محبت مصطفیٰ ہوئے اوتے ماپے ویکھے جاندے او بولو تے صحیح کملے اوتے ماپے ویکھے جاندے نہیں ویکھے جاندے ماپے تاں ویکھے جاندے نے جے محمد مصطفیٰ دے غلام ہون تے دے نبی دے نو ساڈیاں ساڈا اعلان سننا ساڈیاں رشتے داریاں بھی اودے نال نے جڑا نبی دا نوکر ہے جڑا میرے نبی دا دشمن ہے ساڈا دشمن ہے اسی الگ اعلان کہنے ہاں ساڈا دشمن ہے ساڈا یار ہوے ساڈا بیلی ہوے ساڈا بھرا ہوے جڑا مصطفیٰ نال محبت کردا ہے جڑا اپنا پیار کردا ہے جڑا میرے نبی نال پیار کردا ہے اللہ ساڈا یار بھی ہوے ساڈا سب کچھ ہوئی ہے ساڈی رشتے داری بھی اودے نال ہے جڑا اللہ تے اللہ دے رسول دا دشمن ہوے سانوں دے نال رشتے داریاں جوڑن دی نہیں بلکہ اودے نال رشتے داریاں نو توڑن دی لوڑ ہے اللہ اسی تے گلی گلی کوچا کوچا نگر نگر گل کہنے آوے اللہ گل سن ذرا ایک تلوار وار کیتا گردن اڑا دیتی سکا باپ پر دشمن میرے نبی دا تلوار نال وار کر کے گردن اڑائی آسمان دے تہلکا مچ جاندا ہے جبریل جلدی کرنا جانا خراج تحسین پیش کر کے آ اور اپنے باپ نو قتل کیتا ہے کتے گھبرا نہ جاوے کتے پریشان نہ ہو جاوے جانا داد رسیاں کر گیا حوصلے دے گیا حوصلے دے گیا کہ پریشان نہ ہوئی تو کم بڑا وڈا کیتا ہی تو عمل بڑا وڈا کیتا ہی تے ثابت کر دیتا ہی تو سچا تے پکا نبی دا محب ہے آسمان تو آواز ہوندی ہے فرمایا لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من
لو كانوا آباءهم وأبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون آسمان تو آواز آتی ہے تڑپی کن مکان لگا وا اللہ آسمان تو آواز آئی اور تم کام بڑا بڑا کیتا ہی اس کام دی وجہ تو اسی تیرے تے راضی ہو گئے ہوں اسی تیرے تے راضی ہو گئے ہوں اسی تیرے تے خوش ہو گئے ہوں اسی تیرے واسطے پروٹوکول تیار کر لیا اسی تیرے واسطے جنت تیار کر لئی ہے جنتیاں نعمتاں تیار کر لئیاں نے جنہ سے ہمیشہ ہمیشہ سے لوگاں نے رہنا ہے نال اللہ فرماتے نے اور دنیا والے ہو اصل کامیاب بھی اے نے جڑے مصطفیٰ نال سب نال زیادہ پیار کرتے لے آنا یار میرا پیار پانا میرے مصطفیٰ نال میرا محبتاں با تے میرا قاری ازدانی شہید رحمت اللہ علیہ اکھنا کرنا میں چلتے ہیں سنا جاوا کھنا اور تم دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا اور تم مستانہ فقیران دا میں مستانہ محمد دا اور تم پھر دنیا دے دربارات دے پوندا ٹکرا کھانا مینوں کافی ہے اور جننے آئے ہو سانوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا علیہ وسلم مدینے تو میں صدقے جان مدینہ جان جب میری اور او ہجرت گا محمد دی اور دفنانا محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ کو دعائے اللہ سانو دنیا آخرت حضور دا ساتھ دے حضور دے محبت کرنے والے اپنی صفحہ کے شامل فرما کے جنت کے حضور دا ساتھ نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین